نصلي على سيد الأنوار شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في نقير ولا قطمير ونشهد أن إمام الأتقياء صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا وذاكرا وشاكرا والحمد لله رب العالمين. اللہ جل شانہ نے قرآن مقدس دے اندر سنگین ترین مجرمین دی لسٹ ذکر فرمائی ہے کہ دن قیامت دے سب تو زیادہ خطرناک قسم دا جرم جس وچ کوئی شخص اللہ دے دربار وچ مجرم ہو کے پیش ہویا ادا جرم بھی خطرناک ہونا ہے اور اس واسطے سزا بھی خطرناک ہونی ہے. اس بنیاد پہ اللہ پاک نے قرآن مقدس کے اندر ایک مسئلہ بیان فرمایا ہے امانت دا. جس امانت وچ خیانت کیتی اور خائن بن کے اللہ دے دربار وچ وہ بندہ پیش ہویا اس خائن بندے دی سزا دا ذکر بھی اللہ پاک نے قرآن پاک وچ فرما دیتا ہے. اور پھر اللہ نے مختلف امانتوں کا ذکر بھی قرآن پاک وچ فرما دیتا. سب تو بڑی امانت
جڑی اللہ نے قرآن پاک وچ بیان فرمائی، اگر اس وچ خیانت ہو گئی، اللہ نے اعلان فرما دیتا ہے کہ لا یغفر، اس بندے واسطے معافی دی گنجائش ہوئی نہیں۔ امانت بہرحال امانت ہے، چاہے مال دی امانت ہے، جائیداد دی امانت ہے، پیسے دی ہے، سونے دی ہے، چاندی دی ہے، زمین دی ہے، کسے شکل وچ اگر تیرے کول کوئی امانت آ گئی ہے، وہ امانت امانت ہے۔ اس وچ خیانت کرن والا آدمی ہر حال وچ اللہ دے دربار وچ مجرم ہی ہو کے آ سکتا ہے، کدے عزت نال اللہ دے دربار جو بندہ پیش نہیں ہو سکتا۔ مگر اللہ پاک نے قرآن مقدس کے اندر انہاں تمام امانتاں دی ایک سردار امانت ذکر کیتی، جیڑی امانتاں دی رئیس امانت ہے، رئیس الامانات ہے۔ اگر اس وچ کمی ہو گئی، اس وچ خیانت ہو گئی، اللہ فرماتا ہے کہ خیانت کرن والا پیغمبر دا باپ ہویا، اس واسطے بھی معافی دی گنجائش کوئی نہیں۔ اگر اس وچ خیانت کرن والا نبی دا بیٹا ہویا، اس واسطے بھی گنجائش کوئی نہیں۔ اگر اس وچ خیانت کرن والی پیغمبر دی بیوی کیوں نہ ہوئے، پیغمبر دی بیٹی کیوں نہ ہوئے، اگر اس امانت انہاں کو خیانت ہو گئی، اللہ فرماتا ہے میرا اعلان ہے، او دے رشتے نو ویکھ کے کوئی معافی نہیں، او دے حسب نو دیکھ کے کوئی معافی نہیں، او دے نسب نو دیکھ کے کوئی معافی نہیں۔ اللہ فرماتا ہے چاہے جتنی اعلی حسب تے نسب ہویا، او دا سزا اور اس دا علاج سوائے جہنم دے اور کوئی بھی نہیں ہونا۔ ہن دیکھنا یہ ہے کہ قرآن پاک وچ تمام امانتاں دی سردار امانت اور اچھی امانت اور اعلی امانت، جیڑی امانت اللہ نے انبیاء دے ہاتھ وچ رکھ کے دنیا دے اندر پیش کی تھی، جیڑی امانت اللہ دے نبی لے کے آئے، جیڑی امانت اللہ دیاں کتاباں لے کے آئیاں، جس امانت نو بیان کرن واسطے اللہ نے یہ سارا جہان تخلیق کیتا، جس امانت نو ظاہر کرن واسطے اللہ پاک نے پوری کائنات نو پیدا کیتا ہے، او امانت دسن واسطے کہ لوگوں او اصل امانت ہے کیڑی، جیڑی امانت وچ بندہ دیانت دا معاملہ کرے تے ٹرے زمین تے او دے قدماں دی آہٹ عرش برین تے، او کیڑی امانت ہے جیڑی امانت اس بندے دے سینے وچ آ جاوے، اللہ اکبر، کافر دے گھر پیدا ہوئے، اللہ دا خلیل بن جاوے۔ اگر اس امانت وچ بددیانتی ہو گئی، نوح پیغمبر دے گھر پیدا ہوئے اور کنان بن کے اللہ دے عذاب وچ غرق ہو جاوے، اسے تو پتہ چلتا ہے کہ وہ امانت جیڑی اللہ قرآن وچ بیان کیتی ہے وہ تمام امانتاں دی سردار ہے، اور اس امانت دا نام ہے امانت توحید۔ اس امانت دا نام کیا ہے؟ امانت توحید وچ اللہ فرماندا ہے کوئی کمپرومائز نہیں، کوئی سودے بازی نہیں، کوئی گنجائش نہیں۔ او امانت ہر لحاظ نال اللہ دن قیامت دے جس بندے دی تلی تے رکھی ہونی ہے، اس امانت وچ اللہ ملاوٹ برداشت نہیں کرنی۔ اللہ فرماندا ہے جویں او امانت میں خالص دتی ہونی ہے، دن قیامت دے او امانت میں خالص ہی واپس لینی ہے۔ اگر کسی نو خالص دیتی، اس ملاوٹ پیش کر کے واپس کیتی، اللہ فرماندا او دے منہ تے مار دے ساں، او دیاں عبادتاں
او دیاں ریاستاں، او دیاں نمازاں، او دے روزے، او دیاں نیکیاں، صدقے، خیرات سب اللہ نے رد کر دیونے۔ کیوں؟ اللہ فرماتا ہے جیڑی امانت دیتی ہے دس او امانت خالص لے کے آئے۔ ان لکم فی الانعام لعبرہ نسقیکم مما فی بطونها من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ فرماتا ہے امانت تینو انج خالص دتی ہے جیویں تیری مجھ دے پیٹ وچ تیری امانت خالص ہے۔ دودھ تیری غذا بنائی مگر مجھ دے پیٹ وچ اونوں رکھیا، او دے اندر گوبر نہیں آون دیتا، پیشاب نہیں آون دیتا، خون نہیں آون دیتا، اس واسطے کہ تیری امانت وچ ملاوٹ نہ ہو جاوے۔ تو او امانت استعمال کرے تا خالص کرے، جدوں میری امانت مینوں دیون لگے تے ملاوٹ، میری عبادت وچ ملاوٹ، میرے سجدے وچ ملاوٹ، میری سور و پکار وچ ملاوٹ۔ اللہ فرماتا ہے اپنی اس غذا نو ویکھ جیڑی مجھ دے پیٹ وچوں کتنے مراحل وچوں گزر کے آئیے، نہ اس وچ خون دی ملاوٹ، نہ پیشاب دی ملاوٹ، اللہ اکبر، نہ گوبر دی ملاوٹ۔ ہر ملاوٹ تو تیری امانت نو الگ کر کے رکھیا ہے، صاف کر کے رکھیا ہے۔ اللہ فرماتا ہے تینو دسن واسطے کہ جیویں میں تیری امانت دی حفاظت کیتی ہے انہیں تو میری امانت دی حفاظت کر۔ میں تیری غذا دی حفاظت کیتی ہے، تو میری توحید دے معاملے سے حفاظت کر، میری توحید علی امانت وچ خیانت نہ ہون دیوی۔ اللہ فرماتا ہے تا جا کے دن قیامت دے اے بندہ اللہ دے دربار وچ ہر قسم دی ذلت تو بھی بچ ویسی، ہر قسم دے جھڑکاں تے عذاب تے ڈانٹ تے ڈپٹ تو بھی بچ جاسی، وگرنہ قبر چوں اٹھدا ویندا ہوسی تے اتوں اللہ دی لعنتاں شروع ہو جاسے۔ یہ کون ہے؟ اللہ اکبر، جس تے اتنی اللہ دی لعنتاں برس رہی ہیں۔ جواب ملنا ہے کہ وہ بندہ جس اللہ دی امانت دی حفاظت نہیں کی، اللہ دی امانت دے توحید وچ خیانت کرن والا ہے۔ اے قبر چوں اٹھدا ہے تے پہلا تحفہ ملدا ہے، الا لعنت اللہ علی الظالمین، الا لعنت اللہ، خبردار خبردار، او قبر چوٹھی کے آون والیا، قبر چو نکل کے میدان محشر کی طرف دوڑ کے آون والیا، خبردار الا جڑون تیار ہون۔ اللہ اکبر، اجے قبر چو اٹھے سر باہر کڑے مٹی چھڑدا پہ، تیاری ہو رہی ہے اگا میدان محشر والے پاسے جان دی، تے پہلا اعلان ہو رہا ہے الا لعنت اللہ، خبردار قبر جھوٹھی کے آون والیا، جڑ کے آویں، تیار ہو کے آویں، اج تیرے نال وکھرا معاملہ ہونا ہے، اج تیرے نال الگ تھلگ معاملہ ہونا ہے۔ اللہ کیڑا معاملہ ہونا ہے؟ قبر جھوٹھی کے آون والے نو اللہ دے طرف فرشتے پہلا پیغام دے دینے، لعنت اللہ علی الظالمین، اج تیرے قبر جھوٹھی کے آون تے بھی اللہ دی لعنت، تیرے اٹھیون تے بھی لعنت، تیرے جیون تے بھی لعنت، تیرے آون تے بھی لعنت۔ اللہ کی لعنتاں ہو رہی ہیں کس بندے پہ؟ علی الظالمین، جس ظالم نے اللہ دی امانت دا بھی خیال نہیں کیتا،
ایسا ظالم نہ کسی بندے دی امانت دیانت کی، ایسا ظالم نہ کسی دوست دی امانت لحاظ کیتا، ایسا ظالم نہ اپنے باپ دی امانت لحاظ کیتا سی، ایسا ظالم جس نے دنیا دی امانتاں وچ بھی خیانت کیتی، ایسا ظالم جڑا اللہ دی توحید علی امانت وچ خیانت کر کے ظالم بنیا تے ظالم سب تو بڑا مشرک ظالم ہے۔ ان الشرک لظلم عظیم، سب تو بڑا ظالم او ہونا جس نے اللہ دی توحید علی امانت وچ خیانت کیتی ہونی ہے، اور جڑا سب تو بڑا ظالم ہونا ہے او دا نام قیامت والے دن مشرکاں دی لسٹ وچ لکھیا کلا ہونا ہے، اور جڑا ظالم بن کے آیا بڑا ظالم بن کے قبر چوں ٹھیک کے آیا، او دے واسطے پہلا پیغام ہے، پہلا اعلان ہے، میں تیرے قبر چوں ٹھیک بن کے بھی اللہ دی لعنت ہوے۔ اللہ اکبر۔ امانت چ اگر بندے دیانت کیتی اور اللہ دی توحید علی امانت چ خیانت نہ ہون دیتی، اللہ فرماتا ہے بھاویں جتنا حقیر کیوں نہ ہویا، دنیا دی نظراں وچ فقیر کیوں نہ ہویا، او دی حقیری بھی مٹا دے ساں، او دی فقیری بھی مٹا دے ساں، دن قیامت دے اونوں بادشاہاں تو بھی زیادہ عزت دا تاج پوا دے ساں۔ صرف برکت اسے چیز دی ہونی ہے کہ اس بندے جیڑی سب تو وڈی امانت ہے، امانت توحید، اس امانت توحید وچ شرک دی ملاوٹ نہیں ہون دیتی۔ اگر نہیں ہون دیتی تو پھر درجہ کتنا ہے، پھر مقام کتنا ہے۔ اگر ملاوٹ ہو گئی پھر اللہ پاک فرماندا ہے امانت وچ خیانت کرن دی وجہ نال بھاویں وڈا پیر ہویا، وڈا اپنے آپ کو پیر اکھاون والا ہویا، اپنے آپ کو وڈا تے اچا مولوی اکھاون والا ہویا، گدی نشین اکھاون والا ہویا، او جتنا اچا ہو گیا او دا نام ہونا رئیس المنافقین، جتنا اچا ہو گیا رئیس المشرکین، نہ جتنا اچا ہو گیا رئیس المبتدئین، بدعتیاں دا امام تے مشرکاں دا امام تے کافراں دا امام تے ظالماں دا امام تا ہو سکتا ہے، مگر اللہ دی نظراں وچ ایماندار بولو نہیں ہو سکتا۔ اس واسطے مردہ مر جاوے بندہ دنیا دے جہان وچ اللہ دی توحید علی امانت وچ خیانت نہ ہون دے وے، جے اللہ دی توحید علی امانت بندے کول بچ گئی تا محفوظ ہو گئی، اللہ پاک فرماتا ہے تیری عزت ہی محفوظ ہو گئی، تیرا مقام بھی محفوظ ہو گیا، تیری جان تے ایمان بھی محفوظ ہو گیا۔ اگر اللہ دی توحید علی امانت وچ خیانت کر کے آئے ہو تے تیری خیر، اللہ نے مثال دیتی ہے قرآن پاک وچ، اللہ فرماتا ہے میرا پیغمبر مثال بیان کر تاکہ دنیا نو پتہ چل جاوے کہ اللہ دی توحید دی امانت وچ خیانت بندے کیتی، تولو دے حسب نو بھی اللہ نہیں دیکھنا، او دے نسب نو بھی اللہ نہیں دیکھنا، او دے قوم قبیلے نو اللہ نہیں دیکھنا، او دے ہر عمل تے ہر نیکی نو دن قیامت او دے منہ تے مار کے اللہ جہنم وچ پا دینا۔ تعالی فرماتا ہے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين ضرب اللہ
بیان کیتی ہے او تیرے سمجھن واسطے او تیرے سمجھاون واسطے اللہ فرماندا دین بچا گن محفوظ ہون میری امانت دا خیال کر گن تے بچ ویسے یہ میری امانت دا خیال نہ کیتا ول تو اپنے عمل تے ناز کر کے نہ آویں اپنی نیکیاں تے ناز کر کے نہ آویں اپنے اچے نسب تے حسب تے ناز کر کے نہ آویں اللہ فرماندا ہے بڑے بڑے اچے حسباں تے نسب والے روندے کھلے حسن دن قیامت پچھتا رہے حسن تے جہنم دا پالن بڑے کھلے حسن تے انہاں چھڑاون والا وی دنیا جہان وچ بندہ کوئی نہیں ہونا اللہ فرماندا دیکھو ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط ایک میرا پیغمبر ہے جڑا میری امانت بیان کرن والا جدا نام نوح پیغمبر ہے 9.5 صدیاں بیان کیتا کتنی 950 سال تبلیغ کیتی تے واز کیتی تے بیان کیتا تقریر کیتی مسئلہ ہی کو مسئلہ یہ امانت والا او لوگو اللہ دی توحید علی امانت دا خیال کرنا او قناعت والے ہو اللہ دی امانت وچ خیانت نہیں کرنی اللہ جڑی توحید والی امانت دیتی ہے قال یا قوم اعبدوا اللہ او میری قوم والے ہو عبادت ایک اللہ دا حق ہے جے کسے ہور دی کرسو تا خیانت بن سی نظر تے نیاز اللہ دا حق ہے جے کسے ہور دا حصہ ملا سو تا خیانت بن ونی ہے تے جڑا خیانت کرن والا خائن ہویا او مشرک ہو وننا ہے تے دن قیامت اللہ دے دربار جس مشرک دی بخشش نہیں ہونی اینو نجات نہیں ملنی بھاویں نبی دا بیٹا ہوے تے نجات نہیں ملنی بھاویں نبی دی بیوی ہوے تے نجات نہیں ملنی بھاویں نبی دا باپ ہوے تے نجات نہیں ملنی بھاویں پیر ہوے تے بھاویں پیر زادہ ہوے بھاویں شاہ ہوے تے شاہ زادہ ہوے بھاویں گدی نشین ہوے اے آ کے حضرت دی گدی تے بیٹھا ہے بھاویں حضرت دے گدھے تے بیٹھا ہوے اللہ پاک نو اس چیز نال غرض کوئی نہیں کون کون ہے کون کتھوں آیا ہے کس رنگ دا ہے کس روپ دا ہے کس نسل دا ہے کس کنبے دا ہے کس قبیلے دا ہے کس لڑی دا ہے کس وڑی دا ہے کس اصل دا ہے کس وصل دا ہے کس نسل دا ہے کس شکل دا ہے کس صورت دا ہے اللہ انج نہیں ویکھنا اللہ فرماندا ہے میں ویکھنا تا بندے دے دل وچ ویکھنا ہے اور دل وچ اللہ نے توحید دی امانت رکھی ہے کیڑی امانت رکھی کان 2 بنائے اکھاں 2 بنائے ہاتھ 2 بنائے پیر 2 بنائے ہونٹ 2 بنائے مگر دل ایک بنائے اس ہکے چ ہکے دی امانت رانی ہے اس ایک دل ہکے وسنا ہا ہکے نے رہنا ہا ہکے دے جلال تے جمال نے رہنا ہا اس واسطے اللہ نے دل بندے دے پسلی وچ 2 نہیں رکھے اس 2 پسلیاں وچ دل ایک رکھے تاکہ دنیا نو مسئلہ دسے کہ اس ایک دل وچ ایک ہی رہ سکدا ہے 2 نہیں رہ سکدے کیا خیال ہے بھائی جاگدے پے ہو کہ تھکے پے ہو ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط اے میرا نوح پیغمبر او اس تبلیغ کیتی تے اسے امانت دی میرے لوط پیغمبر نے تبلیغ کیتی تے اسے امانت دی مگر لوط دے بستر تے آون والی نوح دے بستر تے آون والی اس نے کی کیتا فخانتاہما اللہ فرماندا ہے انہاں میری امانت توحید دے اندر خیانت کر دیتی نوح دی بیوی بھی
خائنہ ہو گئی، لوط علیہ السلام دی بیوی بھی خائنہ ہو گئی. کیا مطلب؟ اس نے بھی شرک کر چھوڑیا، اس نے بھی شرک کر چھوڑیا. اور شرک کرن والی کون؟ اللہ فرماندا ہے کانتا تحت عبدین من عبادنا صالحین. اے میرے دو نیک بندیاں دا بستر بچھاون والیاں، میرے دو نیک بندیاں دے حرم میں جاون والیاں، انہاں دی عزت تے حرمت تے عصمت بن کے آون والیاں، انہاں دی خدمت کرن والیاں، انہاں دے کپڑے دھو کے پواون والیاں، روٹیاں پکا کے کھلاون والیاں. تے انہاں وچ غلطی آ گئی تے جرم آ گیا، تے جرم سارے جرماں دا سردار، سارے وڈے سنگین جرماں وچوں وڈا خطرناک جرم انہاں دے اندر آ گیا. کیڑا؟ فخانتاہما، انہاں اللہ دی توحید دی امانت وچ خیانت کیتی. اللہ پھر کے نتیجہ نکلیا؟ حالانکہ اچے گھرانے نال تعلق رکھن والیاں، اچے گھرانے نال، بولو بھائی، اکھاں بند نہ کرو نا، اکھاں کھول کے بولو. توجہ ہے؟ میں چپ کراں تو تواڈیاں اکھاں کھل ویندیاں، جے میں بولنا شروع کراں تواڈیاں اکھاں بند ہو ویندیاں. یہ دا مطلب ہے میں چپ کر رہا ہوں نا، چونکہ تھوڑی نیندر وچ خلل نہیں ہونا چاہیے. کیا خیال ہے بھائی؟ میں بولنا کہ چپ کر رہا ہوں؟ میں پورے زور نال تے جگر دا خون لا کے بولدا پیا. میرے وچ ہمت بولن والی تا کوئی نہیں، صرف چونکہ میں دا بھی دوست احباب دور تو آویندن تے وہ مایوس ہو کے واپس نہ جاویں، اپنی جان تے زور پا کے بولنا پوے تے میں بول چھوڑدا. تے وقت جڑے ویلے میں تہاڈی بے قدری ویکھدا نا، پھر ایک لفظ اللہ جاندا ہے بولن تے دل نہیں کردا. ایک لفظ پورا بیان کرنا یا تقریر کرنا تا دور دی گل ہے، میں دا ایک لفظ بھی ایسی قوم نو نہیں سناونا چاہیے جس قوم وچ قدر نہ ہوے. جاگ دے پے ہو ہن سو کے جاگ سو. ہن تسا جاگو تے میں اپنا عنوان شروع کر دیواں. سفر بڑا لمبا کرنا ہے، قرآن پاک دی پوری سیر کراونی ہے تانوں، اس واسطے تھوڑی جی توجہ ضرورت ہے. جاگ دے پے ہو؟ اللہ کریم فرماندے اچے گھرانے نال تعلق رکھن والیاں او دو عورتاں حسب دے لحاظ نال، اچا حسب نسب دے لحاظ نال، اچا نسب خاندان دے لحاظ نال اچا خاندان ہے. لیکن اللہ پاک فرماندے نے جڑے ویلے انہاں نے میری توحید والے معاملے چ خیانت کیتی، میری امانت دی حفاظت نہیں کیتی، میری امانت دا لحاظ نہیں کیتا، تے میں کہ کیتا فلم یغنیا انہما من اللہ شیئا. اللہ پاک فرماتے ہیں والقیامت الدن انہاں دا حسب بھی کم نہیں آونا، انہاں دا نسب بھی کم نہیں آونا، انہاں دا بستر بچھاونے کم نہیں آونا، میرے نبی دی خدمت کیتی بھی کم نہیں آونی، میرے نبی دے ماتا ترانا بھی کم نہیں آونا، بلکہ دن قیامت حکم ہو وجنے وکیل ادخل النار مع الداخلین. او جی نے باقی کافرانو تے مشرکاں تے ظالمانو جہنم دے اندر پایا جا رہے ہیں، انہاں نبیوں دیاں بیویاں نو بھی جہنم وچ سٹو. لوط دی بیوی نو جہنم وچ پا دیو، نوح دی بیوی نو جہنم وچ پا دیو، کوئی ضرورت نہیں مینوں اللہ نو کسے دی پرواہ کوئی نہیں. کوئی بندہ کسے شے تے ناز کر کے نہ ونجے، اگر ناز کرے تو ہے کو دی رحمت تے ناز کرے. اللہ دی قسم ہے کسے شے نے دن قیامت دے کم نہیں آونا، اگر کم آونا تو صرف اللہ دی رحمت کم آونا ہے. تے رحمت انہاں دے کم آونی ہے جنہاں امانت وچ بولو ہاں. ایتھے امانت وچ خیانتاں کر کے کتا جاوے تے اگے امید اللہ تے
رحمت دی رکھے جاوے کدے نہیں ہو سکتا. اگر رحمت دی امید رکھنی ہے تو اتھے تمام تر معاملات کلیئر کر. کسے بندے نال دھوکھا کیتا ہی فراڈ کیتا ہی او معاملہ ٹھیک کر. اللہ دی توحید وچ گڑبڑ کیتی ہی او معاملہ ٹھیک کر کے جاویں تا اللہ دی رحمت تے امید رکھی. ورنہ سوال لتراں دے دنیا وچ بھی لتر لگسنی تے اگے بھی لتر لگسنی, اتھے بھی ذلیل ہو سے اگے بھی ذلیل ہو سے. اللہ فرماتا دیکھو پیغمبر دیاں بیویاں دن قیامت تے آ رہی ہیں, اگو حکم کیا آ رہا ہے قیل ادخل النار مع الداخلین, پا دو انہاں جہنم دے اندر. اے جہنم دا ایندھن تے بن سکدیاں نے, میری رحمت دی مستحق کدے نہیں ہو سکدیاں. اس بنیاد تے کہ بندے نے اللہ دی توحید والی امانت جڑے ویلے تلی تے رکھی ہے او دی حفاظت نہیں کیتی, او دے اندر خیانت کیتی, او دی پرواہ نہیں کیتی تے دن قیامت اللہ نے بھی او دی پرواہ نہیں کرنی. اللہ فرماندا ہے اور مثال بیان کر میرا پیغمبر. وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ ونجني من القوم الظالمين. مثال بیان کر میرا پیغمبر. کافر دے گھر آندی ہے تے کافر بھی معمولی نہیں, وڈا کافر, پکا کافر جیدا نام فرعون ہے, جیڑا آدھا انا ربکم اعلی, انا ربکم الاعلی دے دعوے کرن والا وڈا فرعون کافر ہے. سب تو وڈا مشرک دنیا دا کافر بھی ہے تے مشرک بھی ہے. او دے گھر وچ رہندی ہے, نا او دا آسیہ ہے, او دے گھر وچ رہندی ہے. فرعون دی روٹی پکاون والی, فرعون دے کپڑے دھوون والی, فرعون دے بستر دی حرم بنن والی, فرعون دے گھر وچ رہن والی, فرعون دے ماتحت رہن والی, کافر دے گھر وچ رہن والی, کافر دے گھر وچ کھاون پیون والی. تے اونوں مسئلہ توحید والا اللہ دی امانت والا سمجھ آ گیا. جو موسیٰ کلیم اللہ دا جڑا پیغام او دے کناں تے پہنچ گیا. لا الہ الا اللہ, لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اے اللہ دی توحید والی امانت آسیہ نو پتہ چلی, آسیہ دے دل وچ محفوظ کر لئیے. ہن آکھن لگی جان جاوے تے چلی جاوے, مال جاوے تے چلیا جاوے, مان جاوے تے چلیا جاوے, گھر جاوے تے چلیا جاوے, شاہی جاوے تے چلی جاوے, عیش جاوے تے چلی جاوے, نشاط جاوے تے چلی جاوے, نصرت جاوے تے چلی جاوے, حسبت جاوے تے چلی جاوے, نسبت جاوے تے چلی جاوے, قسمت جاوے تے چلی جاوے, روپیہ جاوے تے چلیا جاوے, اور شان جاوے تے چلیا جاوے, شاہی محل جاویں تے چلے جاویں, کوٹھیاں جاویں تے چلیا جاویں, بلڈنگاں جاویں تے چلیا جاویں, سب کچھ چلیا جاوے, پر اللہ دی توحید والی امانت وچ خیانت نہ ہوے. پکی ہو گئی اندر, اندر کے ہو گئی, تو صحیح پکے ہو گئے ہو یا ٹھونگا مار کے ویکھاں چیک کراں کھڑکار آندا کہ نہیں آندا. توجہ ہے, پکا ہون دا پتہ تا لگدا جدوں کوئی موقع بن جاوے, جدوں کہ بن جاوے موقع بن جاوے کہ کتنے دل دے اندر ایمان مضبوط بندے نے رکھے ہوئے ہیں. اچھا جاگ دے پاؤ, پکی ہو گئی اندر, مضبوط ہو گئی اندر. اچانک فرعون گھر آیا, دوپہر دا ٹائم ہے, آدھے بھلاوی روٹی کھاونی ہے, بھوک ڈاٹھی لگی ہے. اس لیے مائی آسیہ دے تیور بدلے ہوئے,
اللہ اکبر. میں آسیاں دے تیور بدلے ہوئے نے. او شفقتاں کوئی نہیں, او محبتاں کوئی نہیں, او نظراں کوئی نہیں, او حرکتاں کوئی نہیں, او جو ویکھنا کوئی نہیں, او جو بولنا کوئی نہیں, او جو چلنا کوئی نہیں. چلن چال وچ تبدیلی آ گئی, بول چال وچ تبدیلی آ گئی. فرعون دا بھلا تھی وی روٹی تو اے میری ووٹی مینو پکا دے روٹی, او میری بوٹی مینو کھوا روٹی. جڑ ویلے فرعون نے آکھیا اس آکھیا روٹیاں تا کوئی نہیں, روٹیاں لی گل تج کوئی نہیں. اس آکھیا ایک ہو گیا. آکھ لگا تو کون ہے, اسی آکھ لگی تو کون ہے. آکھے اج سنجانی کوئی نہیں, اج پہچانا بھی کوئی نہیں, اج خیر تا ہے, اج کوئی نوی گل بن گئی ہے. اسی آکھ لگی تعارف کرا تو کون ہے. آکھے میں آنا ربکم الاعلی, میں تا رب آکھے مینوں پتہ چل گیا جیڑا رب ہووے او کھاندا کوئی نہیں, جڑا رب ہووے او پیندا کوئی نہیں, پیون دا محتاج کوئی نہیں, جیون دا محتاج کوئی نہیں, کھاون دا محتاج کوئی نہیں, زمان دا محتاج کوئی نہیں, مکان دا محتاج کوئی نہیں, جہان دا محتاج کوئی نہیں, بیوی دا محتاج, روٹی دا محتاج کوئی نہیں. اس مسئلے دا مینوں اج پتہ چلیا لہذا روٹی کوئی نہیں. اج میں تیری ووٹی بھی کوئی نہیں. کیوں میں تیری بیوی بنا تے تو رب نے بن سکدا, میں تینوں پھل کے تھپ کے کھواواں تے تو رب نے بن سکدا. رب بن نہیں تا پھل کے چھوڑ, رب بن نہیں توجہ ہے اے مکان چھوڑ, رب بننے تے جہان چھوڑ, رب بننے تے چھیل چھبتر چھوڑ. وت کیاں روٹیاں تے کھاونے تے پیونے. فرعون نو وچوں لگی تا گولی, ادو لگی کھلی گئی بھوک, ادو لگ گئی آسیہ دی موک. دو چیزاں کٹھیاں ہو گئی, توحید علی موک بھی لگ گئی, ادو بھوک بھی لگ گئی. ہن فرعون آتا کرا تا کے کرا, او سکے بھلا ہو بھی اے مسئلے رہن دے تے بس دو روٹیاں پکاونیاں, اے مناظرے بعد وچ کرساں. ہو سکے مناظرہ پہلے تے روٹی پہلے اے گل مکا, رب نہیں تے روٹی کوئی نہیں. جے روٹی کھاونی تے ول آکھ رب ایک ہے. رب او ہے جڑا موسیٰ دا رب, رب او جڑا ہارون دا رب, رب او جڑا رب السماوات والارض, زمین دا بھی رب, آسمان دا بھی رب, جہان دا بھی رب, انسان دا بھی رب, حیوان دا بھی رب, ساری کائنات دے ذرے ذرے دا رب ہے. پھر رب اسے نو من دو دی جگہ تے چار کھوا سائیں, تے نال مکھن دا پیڑا بھی لا کے دے سائیں, پراٹھا پکا کے دے سائیں, خدمت وکھری کر سا, سب کچھ ہو سی. پر اج آکھ رب کون ہے. ہن اے گل کیویں آکھے, اپنی خدائی تو کیویں پیچھے ہٹے. باویں پھسیا ہی پیا ہوے عمران خان علی کر کرسی تے نہیں چھوڑے گا, نہ بھی چلدی ہوے حکومت, رانا تو ایتھے ہی ہے نا. او سکے نہیں اے نہیں ہو سکتا, او سکے اے نہیں ہو سکتا, تے وات روٹی بھی نہیں ہو سکتی. جا جتھوں مرضی ہی کھا لے. آسیہ دے ہتھوں روٹی پکی نہیں ملنی جب تک مسئلہ حل نہ کر سے. فرعون نے ظالم نے مائی آسیہ دے خلاف آرڈر جاری کیتا. ہویا جو بادشاہ, ہویا جو بھاویں جی ہو جی ابھی ہے تا بادشاہ آرڈر جاری ہو گئے. آدھے جلدی کرو آسیہ نو میرے گھر وچوں کڈو, اے دے کولو شہید
محل بھی لے لو، ایدے کولو شاہی لباس بھی اتار دیو، اینو روٹی تے کھانا پینا بھی بند کر دیو، ایدے ہتھاں تے پیراں دے اندر رسیاں نال جکن دیو، اینو گلیاں دے اندر پوکر تے بہاری چا دیواؤ، اینو عجیب و غریب انوکھیاں سزاواں دیونیاں، کیولے سزا دے طور تے آسیہ پا رہی ہے، ہر شے لٹی گئی ہے، آدھی اللہ سیاں عیش لٹائی کھلیاں، گھر بار لٹائی کھلیاں، اپنی عزت جان لٹائی کھلیاں، اپنا لباس دروائی کھلیاں، اپنا سب کچھ کھوائی کھلوتیاں۔ اے میرا اللہ سن لے سارا جہان تا میرے کو لٹیا گئی، لیکن ایک ایمان بچائی کھلیاں، اس ایمان دے اندر میں خیانت نہیں کرنی، اس ایمان علی امانت وچ میں خیانت نہیں ہون دینی، بھاویں جہان دو ٹکڑے کیوں نہ ہونگے۔ ہن میرا اللہ ہکا گل ہی میرے نال سودا چا کر، رب بدلی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين۔ اے میرا اللہ ہن ہکا گل نہیں، سارا کچھ لے لے، مینوں کوئی پریشانی نہیں، جو کچھ بھی میرا لے آئی اس امانت دے بدلے وچ میں دیندی پئیاں، پر مینوں اے دے بدلے وچ ایک شے دے، اے دے بدلے چ ایک چیز چاہیے، تیری امانت چ خیانت میں نہیں ہون دیندی، بھاویں میری جان دے دو ٹکڑے ہو ونجن، بھاویں میرے بخیو کھانے ونجن، بھاویں میرے جسم دا ٹکڑا ہو ونجے، میں وعدہ کرندی پئیاں تیری امانت چ خیانت نہیں ہون دیوی۔ ہن پتہ لگا مینوں اس امانت والے توحید والے مسئلے دا، تے ہن جان تا جا سکدی ہے، مگر اس مسئلے وچ خیانت نہیں ہو سکدی۔ اللہ مینوں بدلے دے اندر عندك بيتا، اے سارا کچھ لے لے، اپنے کول چھوٹا جیاں گھر بنا دے، چھوٹی جی جھگی بنا دے تے چھپر بنا دے، ہووے جڑا عندك تیرے کول ہووے، میں ہن اے دے کول نہیں رانا، ہن تیرے کول رانا ہے، تے او مینوں گھر تے جھگی بنا دے بہشت برین جنات الفردوس دے اندر، چھوٹا جیاں گھر پیاویں، معمولی جیاں گھر پیاویں، اس ساری مصیبت دے بدلے جو گھر مل ونجے تا سودا میرے بارے وچ، مینوں کوئی پریشانی لے کوئی نہیں۔ اللہ دے دربار دے اندر دعا پی کہندی، زمین تے گلے لٹا کے مرندے پین، اجے جان نہیں نکلی، اللہ نے پردے ہٹا دیتے، پردے ہٹا دیتے، مئی آسیہ مار پی کھان دیئے تے آدھی پہیے رب ابن لی عندك بیتا فی الجنہ۔ اللہ اے جہان نہیں چاہی دا، او چاہی دے، اے گھر نہیں چاہی دا، او گھر چاہی دے، اتا منہ کر کے جڑے ویلے اللہ نو آکھن لگی اللہ اس توحید علی امانت دے بدلے دے اندر مینوں گھر جنت وچ بنا دے، اللہ نے پردے ہٹا کے بہشت برین دے دروازے کھول کے آسیہ نو آکھیا جان بعد وچ دیویں، روح تیرا جسم وچوں بعد وچ نکلنا ہے، پہلے اپنا گھر ویکھ لے، پہلے اپنی منزل ویکھ لے، اپنی کوٹھی ویکھ لے۔ جڑے ویلے آسیہ نے زمین تے لیٹیا ہویا گھر ویکھیا جنات الفردوس دے اندر، اس لے آسیہ دا ہاسا نکل گیا، حالانکہ اتو مارن والے مرندے کھلن، مگر آسیہ ہستی پئی ہے، فرعون خود کرسی بچھا کے تماشا پیا ویندا ہے، ظالم کا ناتا مشرک کا ناتا فرعون، اس مئی آسیہ دے چھینٹے اڑدے پین خون دے، لوتھڑے خون تے بوٹیاں دے اڑ اڑ کے زمین تے پیٹھاندن، او تماشا پیا ویدا ہے، روون دے بجائے آسیہ الٹا ہسدی پئی ہے، اتھو کرسی تے بیٹھ کے آدھے ماں از حق کے یا آسیہ،
آسیہ ہسن دا ویلا تا کوئی نہیں، اے تا روون دا ویلا ہے، جان کنی دا ویلا ہے، جسم تے روح نکھڑ دے پین، بوٹیاں تے جسم تے ہڈیاں تیریاں لگ ہوندیاں پئیاں، اے تا روون دا ویلا ہے، تو ہسدی پئی ہے وجہ کیویں میں آسیہ آکھن لگی اے ظالم فرعون جڑا کچھ میں ویکھی پیاں تو نہیں ویکھ سکدا، تیرے نصیب وچ ویکھنا کوئی نہیں جڑا میں پئی ویندی ہاں، میں او گھر ویندی پیاں جے دے بدلے میں گھر لٹائی ویندی ہاں۔ اللہ اکبر، او گھر اللہ مینوں وکھا دتا ہے، میں او دے ویکھنے چ لگی ہوئی ہاں، تو مارنے چ لگا ہویا مار لے فاکز ما انتقا، جڑا کچھ کرنا ہی کر لے، اور ظلم کماؤنا ہی کما لے، اور مار دینی مار لے، مار تا کھا سکدیاں مگر اللہ دی توحید علی امانت وچ خیانت، اتنی مار کھا کے بھی ہون بھی آدھی پئیاں میرا رب کون ہے؟ اللہ اکبر۔ ایہو جہاں بندہ فوت ہو ونجے تے کافر دے گھر فوت ہو ونجے اللہ جنت دا دیدار کرا دیندا ہے، تے امانت وچ خیانت کرن والا مشرک مر جاوے، بیت اللہ وچ مر جاوے، زمزم دا پانی پیندیاں مر جاوے، توجہ ہے اے مشرک تا ویندے نا زمزم والے پانی نال اپنے کفن نو کہ کر کے آندے پانی نال زمزم دا پانی ہوندا ہے، کفن ہی تھاؤں گھن ویندے سیڑ کے واپس لے آندے، پچھلیاں نو آدن جدوں میں مر ونجا مینوں کفن زمزم والا پواونا، کتے نو جو زمزم دا کفن پوا سٹو کچھ ہوونا اثر۔ اللہ فرماندا اے مشرک جڑا کتے نالوں بھی بد دی وے، اے خنزیر نالوں بھی بد دے، اگر یقین نہیں آندا تا آ تینوں قرآن پڑھ کے سناواں۔ اللہ اکبر کبیرہ، اللہ کریم فرماتا یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا انما المشرکون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا۔ سن اللہ دا قرآن، یا ایھا الذین آمنوا، او ایمان والو، او جنہ امانت وچ خیانت نہیں کیتی، اللہ دی توحید دی امانت وچ پکے رہن، لوگاں دی امانتاں دے معاملے وچ بھی پکے رہن، آؤ سن لو انما المشرکون نجس، اللہ فرماندا ہے جنہ میری امانت وچ خیانت کیتی ہے، جنہ شرک کیتا ہے میری توحید علی امانت وچ، او کون ہیں؟ انما المشرکون نجس، او بڑے پلیت ہیں، او کون ہیں؟ او پلیت بھی نہیں، بالکل پلیتی ہیں، نجس، اتنے نجس تے پلیت ہیں، اتنے ناپاک ہیں، اتنے رذیل تے ذلیل ہیں۔ اللہ پاک فرماندا ہے میرا حکم سنا میرا پیغمبر، فلا یقرب المسجد الحرام، اللہ فرماندا ہے اعلان کر میرا سونا، اے حرام وچ نہ آویں، اے حرامی حرام وچ نہ آویں، اے میری امانتیاں دھجیاں اڑاون والے، اے میرے بیت اللہ وچ نہ آویں، حرم مسجد نبوی ہے اتھے بھی نہ آویں، حرم بیت اللہ اتھے بھی نہ آویں، اللہ فرماندا ہے منع کر دیو آونا تاونا، فلا یقرب، فلا یدخل نہیں آکھیا، فلا یقرب نیڑے بھی نہ آویں، داخل ہون دی گل نہیں کیتی، اللہ فرماندا اے نیڑے بھی نہ آویں، اے قریب بھی نہ آویں، اے پلیتیاں دور رویں، اے پلیتیاں دور رویں، میرے پاک گھراں دے وچ نہ آویں، میری پاک مسجداں وچ نہ آویں، میرے پاک بیت اللہ وچ نہ آویں، تیری پاک مسجد نبوی دے اندر اے ذلیل۔ گل سمجھ آندی پئی ہے؟ سب تو وڈا امانت دا جڑا مسئلہ ہے وہ امانت توحید ہے،
تے جڑا اس امانت توحید گڑبڑ کرسی انہوں پیر نہ سمجھو، بھاویں مر گیا تے بھاویں جیندا ہے. توجہ ہے؟ جاگ دے پے ہو. ساری زندگی موت دا انکار کیتا ہے تے جدوں موت آئیے لوگ آدن جنازہ ویکھو ساڈے پیر دا. لاکھ لعنت تواڈے عقیدے گھڑن تے بناون تے. مشرک دی عقل تا ہوندی کوئی نہیں. ساری زندگی موت دا انکار کیتا ہونا دن ساڈے حضرت دا جنازہ ویکھو. ساڈے حضرت نو دفن کیتا گیا ہے وچوں خوشبو آئی ہے. تو بھاوے سینٹ دیاں شیشیاں رکھ سٹ اندر اتے چھڑکاؤ کر سٹ گلاب دیاں پتیاں سٹ چھوڑ. اللہ فرماندا ہے مردہ بے ایمان تے قبر چونے گچ. مردہ بے ایمان تے قبر چونے گچ. جیڑا مر گیا مردود و پلیت او مشرک اللہ دی امانت وچ خیانت کرن والا ہے. تو آدی وچوں خوشبو آئی ہے. اللہ فرماتا ہے بھاوے بدبو آئی ہے بھاوے خوشبو آئی ہے او پہنچ گئی جتھے او دا ٹھکانہ آئی. اساں انہوں پہنچا دیتا ہے اپنے ٹھکانے تے. ساری زندگی آتا رہی ہے موت نہیں. جیڑا مر جاوے انہوں مویا آنکھوں تا گستاخی ہے بے ادبی. آج مر گیا ہے آج اعلان ہو گیا مر گیا. آج کتھوں مر گیا ہے ہن آنکھ نہ جیندا پیا ہے. ساری زندگی آنکھداری ہے موت نہیں. ہن کیوں کفن دتا ہی کیوں غسل دتا ہی. توجہ ہے؟ ہن پیر نو آکھ حضرت اٹھو آپ غسل کرو. حضرت اٹھو اپنے کپڑے آپ چینج کرو کینچیاں نال نہ کٹڑے پون. کیوں نہیں آکھیا پیر نو؟ کیوں؟ تیرا یقین مر گیا ہے. جڑا مر گیا او دا یقین پورا ہو گیا کہ ہن مر گیا. جڑا مر جاوے حرکت کوئی نہیں. جڑا مر گیا چلنا کوئی نہیں. غسل کپڑے تبدیل اپنی جگہ تو اٹھ کے قبر تک جانے دی ہمت کوئی نہیں. جاگ دے پے ہو؟ جدو موت آ گئی ہے موت آنے تو بعد ساری زندگی موت دا انکار کیتا. آج موت دا اعلان ہو گیا. معلوم ہوتا ہے موت ایسی چیز ہے کوئی نہ مننے تاوی مننا پہندا ہے. منن والے تے بھی آ گئی ہے نہ منن والے تے بھی آ گئی ہے. او میرے استاد اور میرے شیخ دی موت تے مٹھائیاں ونڈن والے آ او خوشیاں مناون والے آ بغلا بجاون والے آ کہ مماتی مر گیا ہے اس تے موت آ گئی ہے. جے مماتی مر گیا رب کعبہ دی قسم حیاتی بھی کسے رہنا کوئی نہیں. کیا خیال ہے؟ جے کل مٹھائیاں ونڈیاں نہیں میرے شیخ دی وفات تے میرے استاد دی وفات تے تو کتھے وے؟ او تو کدھر گیا ہے؟ تو جیندہ رویاں. اس واسطے آدن دشمن مرے تے خوشی نہ کریے. ایک دن سجنا بھی مر جانا ہے کہ تو ہر کسے مر جانے. پھر کسے دی موت تے خوش نہیں ہونا چاہیے. سانو کسے دی موت تے خوشی کوئی نہیں. سانو گل دے اعتراض ہے کہ کسے دی موت تے مٹھائیاں کیوں ونڈیاں گئی کسے دی موت تے خوشیاں کیوں منائیاں گئی ہیں. موت تا میرے تے بھی آونی ہے موت تا تیرے تے بھی آونی ہے. او موت تا انبیاء تے بھی آ گئی. انکا میتن و انہم میتون وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فہم الخالدون. لوگا بغلا بجاؤنی شروع کیتیاں کہ نبی تے موت آون والی ہے بیمار ہو گیا آج مرسی کل مرسی. اللہ فرماتا ہے مت سن کے گھبرا جاویں. میرا پیغمبر سونا انہاں کولوں پوچھ میں تا مر جانا ہے. افئن مت فہم الخالدون. جڑے خوشیاں کر رہے ہیں انہاں ہمیشہ رہنا ہے انہاں دنیا تے ہمیشہ رہنا ہے. انہاں بھی ایک دن مر جانا ہے. جدو مر جانا ہے تے کسے دی موت تے خوشی نہیں کرنی چاہیے. خوشی تا اس گل تے آوے کہ موت آوے تے اللہ دی توحید تے موت آوے. شرک تے
بندہ مر گیا خاتمہ علی شرک ہو گیا خاتمہ علی کفر ہو گیا تو پھر بندے دی زندگی تباہ تے برباد ہو گئی نا. اللہ کریم فرماتا ہے ویکھو نا میں بندیاں واسطے قانون بنایا ہے اس قانون دے مطابق بندیاں نو آکھیا کہ تساں میری توحید دے معاملے چ خیانت نہیں کرنی اور میری امانت اے توحید والی ہے جڑی اس کا خیال کرنا ہے اور اس کا لحاظ کرنا ہے. اللہ پاک فرماندے نے ویکھو میں اعلان کیتا کہ جڑے لوگ شرک دی حالت وچ مر گئے اللہ کریم فرماتا ہے میرا پیغمبر انہاں دی بخشش ایک گل تو اللہ فرماندا ہے بندے بیت اللہ وچ نہ آویں تے دوئی گل اللہ پاک فرماندا ہے انہاں نو آنکھ میرا پیغمبر اے ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ انہاں نو آنکھ دے اے میرے گھر بھی نہ بنایا کرن اے مسجداں بھی بناون دے حقدار کوئی نہیں اے مدرسے بناون دے حقدار کوئی نہیں اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ انہاں نو آنکھ دے کہ تواڈے انہاں کم کرن دی ضرورت کوئی نہیں میں منع پیا کردا کہ میرا گھر وہ بندے بناون جنہاں لوگاں دے دلاں دے اندر ایمان والی دولت موجود ہوے تے جنہاں لوگاں دے دل وچ ایمان کوئی نہیں انہاں لوگاں نو میرا گھر بناون دا حق حاصل کوئی نہیں. تا اللہ پاک نے فرمایا اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون. اے میرا گھر بھی نہ بناویں اے میرا حرم بھی نہ بناویں نیکی دا کم بھی نہ کرن جو میں نیکی انہاں قبول نہیں کرنیا میرا گھر کون بناویں انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر. میرا گھر او بناویں جڑے توحیدی ہوویں جڑے موحد ہوویں او بول توحیدی آ. اللہ دا گھر کون بناویں مشرک دا کے حق بندا ہے بیت اللہ دے اندر آوے مشرک دا کے حق بندا ہے اللہ دا گھر تعمیر کرے مسجد وچ حصہ پاوے مدرسے دے اندر حصہ پاوے کسے نیکی وچ حصہ پاوے. اللہ فرماتا ہے جے نیکی وچ حصہ پاونا ہی میرے گھر آونا ہی تے دل پہلے صاف کر تیرے دل وچ شرک والی ملاوٹ نہیں ہونی چاہیے. اللہ پاک فرماتا ہے ویکھو جنہوں نے میری توحید دے معاملے چ ملاوٹ کیتی ہے اور توحید دے معاملے دے اندر انہاں آ کے امانت وچ خیانت کیتی ہے انہاں دے بارے اللہ اکبر. ایک دن نبی پاک دے دل وچ خیال آ گیا کہ میرا چاچا فوت ہو گیا ہے اس میرے نال بڑی محبت کیتی ہے بندہ ستا پیا وے لائٹ ہی لگی پئی ہے اس تے اکھاں ہی بند کیتی پیا ہے اے نبینا ہے کہ ستا پہ ہے جاگدا پہ ہے اچھا اچھا وہ لائٹ ہی اتنی وڈی ہے کہ بندے نو انہا کر چھوڑنی ہے. اللہ اکبر. جاگدے پہ ہو کہ ستے پہ ہو دیکھو اللہ دا قرآن اللہ دے قرآن دا فیصلہ دیکھو پھر جا کے اگلی گل کرو. کسی دے جنازے تے رش ویکھ کے لوگ آدھن سبحان اللہ ویکھے ساڈا پیر پہنچا ہویا ہی نا اتنی دنیا آئی ہے اے جنازے وچ جو کیونکہ بندے زیادہ ہن لہذا اے حق تے ہاں ساری زندگی شرک کی تستا بھی حق تے ہاں کفر کی تستا بھی حق تے ہاں بدعتاں دا ٹھیکیدار بنیا رہتا بھی حق تے مر گئے چونکہ بندے زیادہ آ گئے. اللہ اکبر. بندے زیادہ ہو جاتے ہیں فلانا جنازہ پڑھنا آ گئے تے فلانا حضرت بھی آ گئے تے فلانا حضرت آ گئے انہاں دے آون نال دا مطلب ہے بندہ ٹھیک ہے تے تاں اے بندے آ گئے جے غلط ہوئے ہاں تا اے نہ آون ہاں جے اے آ گئے تے لہذا اے بندہ بخشا گیا. قرآن حدیث دے اندر کسے راش دی وجہ نال بخشش دا فیصلہ کوئی نہیں ہوگا. ایک بندہ فوت ہو گئے او دے جنازے تے بندہ ہی کوئی نہیں. ہوں جی میں کرونا چ بندے مر گئے جنازہ ہی کوئی نہیں تسا کفن نہیں دیتا تسا دفن نہیں دیتا پتہ نہیں اُدی لاش کتھے چلی گئی ہے جیندیاں کاکھ دا
سبحان اللہ مویا 1.25 کروڑ دا ہو گیا ہے ساڈے ملک کی قیمت تو لگی نہ بندے دی اج تک تو قیمت ہی کوئی نہ آئی نہیں ہن قیمت لگی ہے بندہ فوت ہو گیا ہے تساں وا پتہ ہی کوئی نہیں تساں جنازہ پڑھیا نہیں لیکن بندہ موحد ہے بندہ مسلمان ہے اللہ دی توحید علی امانت خیانت نہیں کیتی ہن کے خیال ہے دی بخشش کوئی نہیں ہوئی اینو اللہ معاف نہیں کرنا کیوں جنازہ جو کسے نہیں پڑھیا راش جو کوئی نہیں بنیا بندہ ہی کوئی نہیں گیا او دی لاش دا پتہ نہیں میت دا پتہ نہیں کتھے دفن ہو سی کنج ہو سی کے ہو سی کوئی کسے نو خبر کانو کان کوئی نہیں ساری وارث بھی روندے پین پریشان ہیں کسے نو پتہ آتا ہی کوئی نہیں ہسپتال گیا موڑ کے نہیں آیا اگر آیا تے خالی تابوت آیا ہے خالی تابوت نو چاہ کے تسا آپ دفن کیتا وچوں بندہ ہی کوئی نہیں میت ہی کوئی نہیں لاش ہی کوئی نہیں ہن او کتھے گئی ہے کنج گئی ہے اگر ہے مومن تے موحد آدمی اللہ دا قرآن تا شاہد گواہ ہے کہ او دی بخشش ہو گئی ہے ایک بندہ ابو جہل ہے عقیدے دے لحاظ نال ابو جہل بیت اللہ وچ مر گیا ہے زمزم نال غسل دتا گیا ہے زمزم دے پانی نال کفن نو سیڑ کے پوایا گیا ہے امام کعبہ جنازہ پڑھاوے کعبے وچ کھلو کے مقتدی دا جنازہ پڑھن قرآن کے آتا ہے بخشش ہو گئی تو امام کعبہ دی گل کردا ہے آ میں تینوں سناواں میں تینوں امام الانبیاء دی گل سناواں بندہ آ گیا دا ان ابی قد مات اللہ دے پاک پیغمبر جی میرا بابا مر گیا ہے ہن مسئلہ آ گیا میرے خیال میں سنا ہی چھوڑا تساں گھڑی ہے تے میرا بابا مر گیا ہے وصیت کر گیا ہے کہ جنازہ تیرا نبی پڑھاوے وصیت کر گیا ہے کفن تیرا نبی دے وے میرے حق دعا تیرا نبی کرے عبداللہ آ گئے آدھا یا رسول اللہ ان ابی قد مات میرا بابا مر گیا ہے نبی کریم فرماندے مر گیا تے میں کیا کراں مر جو گیا مر گیا آکھے یا رسول اللہ دی وصیت سناون آیا وصیت ہے کہ تساں کفن دیونا وصیت ہے تساں جنازہ پڑھاونا اللہ دے پاک پیغمبر تیار ہو گئے آدھے نے میرا لیون قمیص سبحان اللہ میرا قمیص لیون میرا چولا کھنون چولا کیڑا جڑا نبی دے سینے نال مس ہوئے جڑا نبی دے موڑھے نال مس ہوئے جڑا نبی دی کمر نال ٹچ ہوئے جڑا نبی دے وجود نال قمیص لگ گئے اے فضیلت تھوڑی ہے اے فضیلت زیادہ ہے کہ زمزم نال کفن دھویا ہوئے کفن سیڑ کے آوے او فضیلت زیادہ ہے نبی دا چولا ہے نبی دے وجود نال لگ گئے عبداللہ بیٹا لے گئے اپنے باپ نو بن کے قمیص پوائس نبی کریم فرماندن جاؤ تیاری کرو تیاری ہو گئی ہے اللہ دا نبی آیا اپنا لعاب دان کڑ کے دے منہ وچ پائس وقت اللہ دا نبی آدھا صفا بناؤ صفا بنائیاں گئیاں امام الانبیاء کعبے دے لکھا امام مل ونجن حضرت بلال دی شان دا مقابلہ نہیں صحابہ نبی دے مقتدین اس جنازے وچ مقتدی صحابہ امام الانبیاء نبیوں دا بھی امام او جنازے واسطے آیا کھلا ہے قمیص بھی پوائی کھلا ہے کفن دے طور تے اپنا لعاب دے منہ وچ سٹی کھلا ہے تے وقت اللہ اکبر کر کے تے اللہ مغفر لے حینا دعا بھی منگدا کھلا ہے جڑے ویلے او دعا منگدا پیا ہا اتو قرآن آ گیا اے قرآن ویکھنا میں پڑھن لگ گئی استغفر لهم سورۃ توبہ 10واں پارہ استغفر لهم او لا تستغفر لهم تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله
اللہ اکبر. اللہ دی قسم جے قرآن بندہ سمجھ لوے نا تے والے دنیا دے جتنے معاملات ہیں انہاں وچ الجھن دی لوڑ کوئی نہیں، ول فیس بک ویکھن دی لوڑ کوئی نہیں. جو قرآن پاک جو سامنے موجود ہوئے وقت سانو کے لگے جنادے تے رش بنیا کھلا ہے جی وڈے لوگ آ گئے تے حضرت آ گئے اکابر آئے کھلن. کون آئے کھلن؟ اکابر آئے کھلن. رب کعبہ دی قسم نہ اسا اکابر پرستا نہ اسا قبر پرستا نہ اسا پیر پرستا نہ حجر پرستا نہ شجر پرستا اسا خدا پرستا. اسا رب دی پوجا کیتی تے گل بھی رب دے قرآن دی منی. اسا کسے اکابر دے عمل نو مثال نہیں بنا دے. اکابر غلطی کر سکتے ہیں قرآن وچ غلطی نہیں آ سکتی. تیرا میرا فعل غلط ہو سکتا ہے تیرے میرے کولوں غلطی ہو سکتی ہے مگر ساڈے واسطے آئیڈیل اللہ دا قرآن ہے نبی دا اعلان ہے صحابہ دی جماعت ہے. آ ویکھ اللہ فرماندا ہے سونیا بھاویں چولا پواویں بھاویں لواب سٹے بھاویں دا جنازہ ایک واری پڑھاویں یا 70 واری پڑھاویں لئی یغفر اللہ لہم. اے میرا پیغمبر مینوں خدا ہون دی قسم میں معاف نہیں کرنا نہیں کرنا نہیں کرنا. اللہ جرم کے کیتا اس غلطی کے کیتی اس ایڈی سختی جو کر چھوڑی. اللہ فرماتا ذالک بانہم کفروا باللہ ورسولہ. اے بدیانتن توحید دے معاملے وچ انہاں اللہ دی توحید دا بھی انکار کیتا محمد رسالت دا بھی انکار کیتا تیری نبوت دے بھی منکر ہیں میری توحید دے بھی منکر ہیں. توجہ ہے اس واسطے میں انہاں نو معاف نہیں کریندا. نبی کریم نو حضرت عمر صف چوں نکل کے آنا دن یا رسول اللہ اے بندہ اسلام نو دھوکھے دے والا نقصان پہنچا والا مسلماناں دے مابین تفرقے پاون والا اج ایدا جنازہ پہ پڑھ دے ہو. اللہ دے نبی فرماندے اللہ مینوں اختیار دیتا ہے پڑھے تے بھاویں 70 واری پڑھے. اس واسطے میں پڑھدا پیا متا ہو سکدا ہے بخشش دے خزانے او دے وسیع متا معاف کر دے وے اس امید تے پڑھدا پیا. ہو سکدا ہے چلو اس نو فائدہ نہ ہوے تے پچھلیاں نو فائدہ ہو ونجے میرے اخلاق نو ویکھ کے او پیچھا موڑا وین اس امید تے پڑھدا پیا. حضرت عمر مایوس ہون لگے اتو قرآن ہو رہا ہے. اللہ فرماتا ہے میرا پاک پیغمبر ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم على قبره انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. میرا پیغمبر اگلیاں امیداں نہ رکھتے اگلی گل سن. اگلی گل اے وے لا تصلی علی احد منهم مات ابدا. انہاں وچوں منهم انہاں وچوں ایہو جیاں کوئی مر ونجے جڈا مر ونجے میرا پیغمبر آئندہ تینوں جنازے چ آون دی وی اجازت. ہن نبی جنازے وچ نہیں آ سکتا اکابر آئے کھلے ہوئے وہ بخشی ویسی نا. کیا خیال ہے بھائی نبی نو اللہ دا آئندہ نہیں آونا کیوں نہیں آونا جو تیرے آون دا فائدہ کوئی نہیں. تیرے آون نال میں انہاں نو بخشنا کوئی نہیں انہاں بخشیونا کوئی نہیں اس واسطے تساں آونا کوئی نہیں. انہاں دی قبر تے بھی نہیں آونا. قبر تے جدو مومن جا نہیں سکتا تے خوشبو کتھوں آسی. او مشرک دی قبر تے بھی نہیں جاونا او دے جنازے تے بھی نہیں جاونا او دی وڈی پیری والے ترے نو ویکھ کے پچھوں نہیں بھجنا
او جیندا ہوے تاں وی اودے کول نہیں ونجنا، جے مر ونجے تاں وی نہیں ونجنا، جنازے تے وی نہیں ونجنا، اودی قبر تے وی نہیں جاونا۔ اللہ کیوں اللہ فرماندا ہے وماتو، او مر گئے تے کیڑی حال وچ مرن، وہم فاسقون، او میری توحید دی حداں کراس کر گئے، او میری امانت دی حداں کراس کر کے مر گئے، تے ایو جا جیڑی امانت وچ خیانت کر کے مر ونجن، ایو جا دے جنازے وچ وی شرکت دی اجازت، جے شرکت تساں کرسو تے میں معاف، مدعی سست گواہ چست، سبحان اللہ۔ مرن والا مشرک مر گیا ہے تے اتو موعدہ دا اللہ نو معاف چا کریا، اللہ فرماتا ہے بوتھی ڈنگی نہ کرنا۔ توجہ ہے؟ پہلے اے ویکھ جڑا مویا پہ او کون ہے؟ مرن والے نو تو میں بخشنا کوئی نہیں، تو کیوں بوتھی چبی کیتی ہے؟ تو کیوں آ کے امید رکھ کے اللہ مغفر لے ہے نہ پڑھے ہے؟ اللہ فرماتا اے تے تا امید رکھے ہاں جے مرن والے نو میرے نال امید ہوے ہاں، مرن والے نو قبر والے تے امیداں، درختاں تے امیداں، گھوڑے تے امیداں، شگا حجرہ تے امیداں، ڈھیری تے امیداں، سورت تے امیداں، مویا تے امیداں، ہر چیز تے اس امید رکھی میرے تے امید۔ اور تو کیڑی شے دی امید رکھ کے بخشش منگی؟ میں اینو معاف۔ اس واسطے مسئلہ عرض کیتا ہے سب تو وڈی امانت اللہ دی توحید، اس امانت وچ اگر شرک ہو گیا، شرک والی خیانت ہو گئی تو ول او بھاوے جیڈا وڈا پیر ہووے والوں نو آکھنا پوسی رئیس المبتدئین، رئیس المشرکین، رئیس الکافرین، رئیس فی النار، جہنم چی وڈی جہنم چی سٹیا جاونا ہے تے لقبہ وچوں وڈا لقب ملنا ہے کہ مشرکان دا ہی وڈا، کافران دا ہی وڈا، تے بدعتیاں دا بھی وڈا، تے منافقان دا بھی۔ رئیس المنافقین مریا ہاں، نبی پاک کو دا بیٹا آیا ہاں، آپ نے فرمایا کہ میں جنازہ پڑھا سا، اللہ فرماتا ہے بے شک پڑھا پر میں معاف نہیں کرنا۔ اللہ میں نے تو عمل دی توفیق دے۔